آنکھ والا تیرے جوبن کا تماشا دیکھے، دیدہ کور کو کیا آئے نظر کیا دیکھے۔ سبحان اللہ۔ ہم تھوڑے سامنے گلہائے عقیدت پیش کرنے واسطے تشریف لے آئے نے محترم ممتاز حسین صاحب جہانیہ تو سب حضرات بلند آوازہ درود پاک دا نظرانہ بارگاہ رسالت میں پیش کرو۔ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، سبحان اللہ علیکہ یا رسول اللہ، وسلم علیکہ یا حبیب اللہ۔ بلند آوازہ درود پاک پڑھو، صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیکہ یا حبیب اللہ۔ یا حبیبی مرحبا، یا حبیبی مرحبا، یا نور العین مرحبا، یا نور العین مرحبا، یا حبیبی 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 مرحبا، مرحبا مرحبا، یا حبیبی مرحبا، یا حبیبی مرحبا، یا حبیبی مرحبا مرحبا، حبیبی مرحبا، یا حبیبی مرحبا، یا نور العین مرحبا، یا نور العین مرحبا، یا حبیبی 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 مرحبا، یا رسول اللہ، یا رسول اللہ، لنا یا رسول اللہ، اسمع لنا مرحبا، یا حبیبی مرحبا، یا حبیبی مرحبا، یا حبیبی مرحبا، کملی والے درد مارے کی کر ہاتھ رکھتا کون یتیماں پہ، مسکین بیچارے کی گرد، یا حبیبی مرحبا، یا حبیبی مرحبا، یا نور العین مرحبا، یا نور العین مرحبا، یا حبیبی مرحبا، یا حبیبی مرحبا، یا حبیبی مرحبا، یا حبیبی مرحبا، یا حبیبی
حبیبی مرحبا یا حبیبی مرحبا یا نور العینی مرحبا یا نور العینی مرحبا یا حبیبی مرحبا یا حبیبی مرحبا یا حبیبی مرحبا یا کر دے او گلہ لب دے یار دیا کر دے او گلہ لب دے یار دیا مدنی من موڑے من ٹھار دیا مدنی من موڑے من ٹھار دیا کر دے رو گلہ لب دے یار دیا مدنی من موڑے من ٹھار دیا جو کچھ بڑھیا صدقہ حضور دا دنیا تے چاننے اس دے نور دا دنیا تے چاننے اس دے نور دا کھیٹانے سب او دے پیار دیا کھیٹانے سب او دے پیار دیا کر دے او گلہ لب دے یار دیا مدنی من موڑے من ٹھار دیا مدنی من موڑے من ٹھار دیا پیر پاس کی تانی سب اڈسیدہ پیر پاس کی تانی سب اڈسیدہ شمسیاں نورا نور فوارا کملی والیا شاہ کملی والیا تیرے دردہ منگتا بھردے کاشا خالی ناصر تیرے دردہ منگتا بھردے کاشا خالی صدقہ حضرت بلال آقا دے چھڑ عشق بلالی صدقہ حضرت بلال آقا دے چھڑ عشق بلالی پڑھ پڑھ آقا تیری اناتا بگڑے وقت سوالا کملی والیا کملی والیا شاہ کملی والیا تیرے آیوں سونے آیاں جگ دے وچ وارا لیندے جڑ دے چم چم رسیاں نورا نور فوارا کملی والیا شاہ کملی والیا